مالک اس تمام کار خیر دا ثواب بالخصوص بابا جی لال شاہ دی مالک مزید درجات بلند فرماوے، مالک انہاں واسطے آسانیاں پیدا فرماوے، درجات دی بلندی دی خاطر آل محمد دی خوشنودی دی خاطر صلوات ایک واری مل کے پڑھنا سا۔ اللہم صلی اللہ علیہ وسلم۔ خر مجلس دی ابتدا میں سرائکی زبان دیاں 4:17 عزاداری دے بارے تھوڑی نظر کرن لگا۔ مالک سایہ سلامت رکھے بزرگاں دا جنہاں نو ویکھ کے تے اسی اس مقام تے کھلوتے ہیں۔ میرے تو بعد ایک بہت بڑا نام امام حسین بادشاہ دے مدہ، ایک زندگی گزر گئی، ایک ذاکری دا باب میرے تو بعد تشریف فرما لے۔ آل محمد دی باغذات تے انہاں دی صحت و سلامتی واسطے صلوات پڑھو۔ صلی اللہ ہی جوک فنا دی مر ونجنئی اکھ کھول کے دید جہان تے کر۔ سب کے جا میں کیا ہے جوک فنا دی مر ونجنئی اکھ کھول کے دید جہان تے کر، ہنچار دیوار بسر کرنے باہمیں دفتے کر باہمیں چھاتے کر، ہنچار دیوار بسر کرنے باہمیں دفتے کر باہمیں چھاتے کر، لکھن اللہ دے رب رزق جو دین دے اتے کیا عہدے ان کو خرچ فقط شوں شانتے کر۔ والے نہیں جے قبر حشر دا سکھ جانے کچھ خرچ حسین دے ناتے کر۔ صدقے جا جے قبر حشر دا سکھ جانے کچھ خرچ حسین دے ناتے کر۔ تو میں بغیر کسی اور بات دی ایک شعر قصیدے دا میں تھوڑی نظر کرن لگا۔ مجلس کی ابتدا ہے، عزاداران امام حسین بادشاہ اپنی مصروفیات چھڑ کے اس عظیم دربارے تشریف فرماؤ۔ مالک اس عقیدے نو اس خلوص نو تا قیامت مالک ساڑی نسلہ تک جاری و ساری رکھے۔ ابتدائی ماحول تو بے نیاز ہو کہ آل محمد دی پاک ذات تے ایڈی سونی صلوات پڑھو کہ ساڑے ماضی دے گناہ معاف ہو جائے۔ بسم اللہ کا طبیعت ہے نا بھائی جان؟ ایک شعر پڑھیے قصیدے دا جی۔ جی بسم اللہ، چلو بسم اللہ، حکم دی طویل جی۔ بزرگ کہہ رہے ہیں کہ ایک نہیں دو قصیدے سنا، تھوڑا بھی موڈ ہے نا جی؟ چلو بسم اللہ کریں۔ خدا نے جب نبی، خدا نے جب نبی، خدا نے جب نبی آدم بنایا، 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 خدا نے جب نبی صدقے آدم بنایا، خدا نے لو بھائی جتھے جتھے بیٹھے ہو بوسیلہ ذکر آل محمد دعا کرے حسوسی۔ بسم اللہ۔ خدا نے جب نبی آدم بنایا، مولا امیر بادشاہ دی ملنگ موالی منتدار میرے سامنے بیٹھے ہو، اگلی سطر ماحول تو بے نیاز ہو کے ویکھے جو میرے لئے پاسے، پھر آدم بنایا، بنانے کے لیے، بنانے کے لیے حیدر بلایا،
تھوڑے پیار دا شکریہ جی نسلاں دی خیر ہوئے زندہ و سلامت رہو خدا نے جب نبی آدم بنایا خدا نے جب نبی صدقے جاواں سلام ہے جی عقیدے نو سلام ہے تھوڑے پیار دا شکر گزارا جی جب نبی لو ایک شیر میں عقیدے دی سماعت دی پرسنٹیج بڑی سونی بلند ہو گئی نوکر نو دعا دین تے جوڑا ہو ایک شیر میں تھوڑی نظر کرنے لگا کوئی توضیح نہیں کوئی تشریح نہیں جی دو عالم جس کا صدقہ کھا رہا ہے دو عالم جس کا صدقہ کھا رہا ہے دو عالم جس کا صدقہ کھا رہا ہے اسے عمران نے گھر سے کھلایا صدقے جاواں مہربانی جی صدقے جاواں مہربانی جی لو بھئی نہ کوئی ناز نہ کوئی فخر نہ کوئی وڈیائی آل محمد دی دہلیز دا ادنا جا مدا خان ہون دی حیثیت نال گداگر ہون دی حیثیت نال ایک شیر میں توڑے دلاں تے نقش کر رہا وہ بندہ ساڑھے تے سوال کرے اسی کس دہلیز تے کھلوتے ہیں کس دہلیز تے اسی منگنا لیں تو ساڑھا جواب کیے گھر سے کھلایا اسے اسی دہلیز پہ میں بھی کھڑا ہوں اسی دہلیز پہ بیدار ہو گیا جی کھڑی تے اسی دہلیز پہ میں بھی کھڑا ہوں جہاں جبریل درزی بن کے آیا کیا بات ہے جی ان آتھن بھائی نوکر دا سلام صدقے جاواں صدقے جاواں بھائی سلام ہے جی معیار سماعت نو نوکر دا سلام ہے جی امام حسین بادشاہ دے عزتدار ازادار قدیمی لوگ میرے سامنے تشریف فرماؤ ایک ورثہ میں ازادار دا او دسن لگاؤں ورثہ کیڑا بہت صادق شاہ جی مجھے فرش ازا ورثہ مجھے ماتم سکھایا صدقے جاواں نسلاں دی خیر ہو زندہ و سلامت رہو مہربان آباد رہو زندہ ہو سلامت رہو تو ایک میں شیر بابا صادق شاہ جی بزرگاں دے حکم دی تعمیل ہی پڑھنا تھوڑے آن تو پہلا انہوں نے کہا کہ قصیدہ ایک ہورس پڑھنا ہے تو میں ایک شیر پڑھاں گا انہوں نے حکم دی تعمیل طبیعت ہے نا سارے دی علی دے بوئے تے سر جھکایا کر چنگی گل من جایا کر علی دے بوئے تے سر جھکایا کر چنگی گل من جایا کر علی دے بوئے تے سر جھکایا کر چنگی گل من جایا کر علی دے بوئے تے سر جھکایا کر چنگی گل من
آباد رہو جی. ایکو شعر میں پڑھنا ہے بزرگاں دے حکم دی تمیل وچ تے قصیدہ میں پڑھن لگا مولا امیر علیہ السلام دی عظمت دا شروع کیتا ہے تے شعر میں جناب سیدہ دی عظمت دا پڑھن لگا تے امام حسین دی عزت دی قسم گل ہے اپنے ظرف دی 50 قصیدیاں دے مول دا ایک میں شعر پڑھن لگا تے بزرگاں کولوں دعا لین لگا. مالک دی وادی میرا حبیب تو مینوں ایڈا پیارا ہے کہ تیری جتی دے صدقے میں کائنات بنائی مگر میرا حبیب میں اللہ دی گل نو یاد رکھیں. مالک دی آواز آئی میں اللہ دی ایک گل نو تو یاد رکھنا ہے. سرکار محمد مصطفیٰ بادشاہ آدن مالک کو گل کیڑی مالک دی آواز میرا حبیب شکل تیری بہت سونی ٹور تیری من مونی ٹور میں تیرے پیرا ہیٹھا جنتاں بچھا شکل تیری بہت سونی ٹور تیری من مونی اچھا اور میں تیرے پیرا ہیٹھا جنتاں بچھا عرشاتے یا فرشاتے جا پہ آنا پوچھ کے تو اپنی مرضی کر پہ آتے سوچ پر جڑا در زہرات ٹر کے آیا کر پوچھ کے اندر جایا آباد رہو. دو مقبولان دی آباد مرندے میں صدقے دا بس دو وین میں کرنے بزرگان دے حوالے ممبر فضائل جس مرضی رنگ سنو نعرے مارو داد دے وہ مگر مجلس آزاد مقصد ہے حسین دی زخمی مان رو. دو مقتولاں دی آباد مرندے نہیں ہویا وکھیا بندے ایک مسلم پتر اکیل دا دوجا زہرا دا فر میں صدقے داواں ایک وین میں کرنا ہے حسین دے وکیل دی مظلومیت دا درداں لے لوگ بیٹھے ہو رونا ایک مسلم پتر اکیل دا دوجا زہرا دا فر صدقے جاواں حسین دی ماں توڑے وین قبول فرماون سال دی محنت سال دی حسرت رون لائک مسلم پتر اکیل دا دوجا زہرا دا فر مکانی بیٹھو روین دی کڑی گلے او تیک دیا دیا رومنا لاتے بہدیاں دیاں یا لاش بابے تے تھی رسیاں وچ پا میں صدقے جاواں جی کراں میں صدقے جاواں میں کرلاؤ جی میں کونیا کر جی کراں میں لکھ وری آکھا جڑے رو پے ہو میں تا انتظار کھڑا کرنا جڑے بندے دا ایمان دو ہی باتیں پڑھنا نماز دا رومنا حسین دا روین دی ہو گلے ہر کوئی عید منین دا رہ گیا عباس دی بھین دے وال کھلے ہوئے میں لکھ فریا کھچا دو مقتولاں دی آباد مرندے نہیں ہویا وکھیا بندے ایک مسلم پتر اکیل دا دوجا زہرا دا فر
میں صدقے جاواں علی دیاں دیاں تولے وین قبول فرماون صدقے جا او تیک دیاں دیاں ہائیو پوچھ دیاں رہیاں تو کوفہ کتنا پندے رونا لاتے بہ دیاں دیاں یا لاش بابے تے تھی رسیاں ویچ پا میں صدقے جاواں میں صدقے جاواں ٹھہر بھائی اجا نہیں ایک بند میں پڑھن لگا جڑا بندہ جا تھی مکانی شامل نہیں ہو اللہ کرے بند میں بابا جی سمجھا لما جڑے بندے دا ایمان دو ہی باتیں پڑھنا نماز دا رونا حسین دا قرآن دے وچ لکھے آئے ہاتھ میت نو سخت نہ لاؤ کرو کوشش جلدی دفن کرن دیتے آپ جنازہ مکانی بیٹھو رویں دی کڑی گلے او کیڑا جرم یقین دے پتر دا گلزار نوے سمجھاؤ رومنا لاکے تلکیاں لاش نو پارسیاں بازار دا سفر میں صدقے داواں میں صدقے دا میں صدقے دا بس آخری مکان دا جملہ 9 ذی الحج صبح دا ٹائم مسلم دی گردن جھکی ہوئی ہے سوال کرو عدیل دوئے منظریں او دو غریب حسین دی بابا جی کیڑی حالت ہے غریب حسین مکہ چھوڑ کے ایک منزل تے آیا بیٹھے صبح دا ٹائم اکبر دا بابا اپنے خیمے چ مسلے تے بیٹھے نماز دی تیاری پہ کریں دا عباس دی پاک دے پیچ کھل کے گلے چائے ہوئے رومنا لا صبح دا ٹائم عباس غریب حسین دے مسلے دے کولا کہ بابا جی باندے باندے مٹی تے بے گئے عباس وستیاں کی نال دویں بھائی سار تیرا کیا دن مولا میں ڈاڈا غریب رونا لا جڑے بندے دا ایمان نے دو ہی باتیں پڑھنا نماز دا رونا حسین دا سیدہ دے عباس میں نوں دسا رون دا کیوں ہے عباس دے مولا دیکھو تا صحیح میں دیندہ کھڑا جتری جی رات ہر بی بی سمدھی ہے مگر میری بہن رقیہ نو نیندر نہیں آندی عباس دے مولا میں دیندہ کھڑا درات دا ویلا جتری جی رات میری بہن رقیہ کہیں ویلے کہیں کونے چوائیں دیئے کہیں ویلے کہیں کونے چوائیں دیئے کہیں کہیں ویلے کوفے دو مو کر کے بائیں ودا کیا دیئے مسلم جلدیا دیا تھاک پیانی کوشش کرائے چاہ بھائی سال دی محنت سال دی حسرت دردان لے لوگ بیٹھے ہو سیدہ دے عباس میں نوں دسا تو اکھنا کے چانے عباس میں ہاتھ جوڑ کے آدن مولا میں نو اجازت دے میں کوفے میں نہ جا کے اپنے برا مسلم دا پتہ کرے نا عباس آدن مولا حسین جے تئی میں بین رقیہ نو برا مسلم دی حبر نہ دے سا میری بین رقیہ نو نیندر ناسی رومن علا بابا دی جڑا بندہ جا تئی مکانی شامل نہیں ہویا سیدہ دے عباس بند نہ کر رہا مٹی تے بے میں تینو منظر بکھاما رومن علا حسین منظر بکھایا عباس دا متھا زمین تے آ لگئے سیدہ دے عباس میں نو نسا ڈٹھا کیا ہی عباس دن مولا میں دے لکڑا دارالمارا دی چاہتے برا مسلم دی گردن جھکی ہوئے کمینہ وار پیا کریں دے سیدہ دے عباس میں نو نسا ہون کے چانے عباس میں ہاتھ جوڑ کیا دن مولا میں نو اجازت دے میں تلے وانج کے جولی بنے دا میرے برا دس میری جولی اچھاسی سیدہ دے عباس پانا میں تینو ایک منظر بھی کھاما رومن آلا
جڑے حلقے دے ماں بیٹھے ہو بھائی جان عباس دوجا منظر ڈٹھا متھا وال زمین تے لگا سیدہ دی عباس میں نوں ڈسا ہون کے ڈٹھائی آدھے مولا میں دین دکڑا سار دے تکالے برگی علی بی بی ہے جڑی جھولی بنائی کھڑی ہے ساڑھ مار کیا دیا میرے حسین دا وکیل صدقے جاواں حسین دی ماں توڑے بہن قبول فرماوے دردانے لوگ بیٹھے ہو میں بسم اللہ کرا 9 ذی الحج حسین دا وکیل کٹھائے 32 دہاڑیاں بعد 12 محرم علی دیاں نوہتے دیاں کڑیاں پاک کے کوفے دے بازار چاہیاں جڑا 12 محرم علی دیاں نوہتے دیاں بزرگوں کوفے دے بازار پہنچیاں اے لٹھیاں یا قافلہ جڑا کوفے دے بازار چاہے عباس دیاں بڑے دیاں مسلم دیاں سجاد دے پاسے کیا دیاں سجاد سڑا مامل بہار سانو پیو دے ہون دی خشبو پیان دیئے اور جوانوں جڑے بندے دا ایمان نے دو ہی بات تائن پڑھنا نماز دا رومنا حسین دا رومنا لا جناب مسلم دیاں جلدی نال اٹھا تو لے کے پیو دے سر دے تلیوں آکے نکے نکے ہاتھ بنے ایویں بہن کر کیا دیاں بابا یکھی کھول دیاں رول گئیاں نی رومن آلا دیا وین بلند کی تین بزرگوں جناب مسلم کوئی جواب نہیں دیتا اس ویلے جناب سجاد جلدی نال چاچے مسلم دے سر دے تلیوں آکے وسطیاں کھنال ہاتھ بنے رو رو کیا دن کی میں گزری آئی وچ کوفے دے کوئی خیر دی خبر سنا میں او جیڑی سمدی ہائی تیرے سینے تے او دیدے نالی علاوے میں صدقے جاواں اجا نہیں جنہ 17 واسطے بابا جی معافی مانگ کے بزرگاں تو معافی مانگ کے جنہ 17 واسطے میں تھوڑی محنت کر آیا جڑے ویلے جناب سجادہ کے چاچا مسلم اکھی کھول سانو کوئی حال دسا ساڑھے تو بغیر کوفے تیرے نال کہیں جی گزریے اللہ کرے میں 17 پڑھ لما مکانی برداشت کر لمن جڑے ویلے جناب سجادہ کے چاچا مسلم سانو کوئی حال دسا ساڑھے تو بغیر کوفے تیرے نال کہیں جی گزری ہیں جڑی چھوٹی اولاد دے پیو بیٹھی ہو اس ویلے جناب مسلم دیاں کی کھل گیاں سجاد دے پاسے وے کیا دن سجاد او کیا حال دے ماتے کو میں بچڑا جڑا ظلم کیتا بدکارانے او میرے سامنے ہاتھ وچ پارسیاں میرے چھوٹے پتر کو مارا میں صدقے جاواں سینے تے ہاتھ مار کیا کھرو کئیا تیری جوڑی دے بڑے ارمان میں بسم اللہ کرام بس آخری مکان دا جملہ بزرگاں دے حوالے منبر روشیو بندہ جس تے گارچ دی موجود ہے یا بین موجود ہے جڑا جناب مسلمہ کے سجاد میں کیڑا حال سناواں اینا میری اکھیں دے سامنے میرے چھوٹے پتر دے منہ تے تماچا مار سیدہ میں نو ہمت دے وے اس ویلے جناب سجاد دی رات ود گئی جناب مسلم دی آواز آن دی سجاد تو کیوں رونے جناب سجاد رات ودی ہوئی چاچے مسلم دے پاس سے وے کیا دن چاچا ایک دکھ میں نو قیامت تائی نہیں بولنا جناب مسلم دی آواز آن دی سجاد کیڑا اس ویلے سجاد وستیاں کھنالا دن چاچا مسلم او تیرے سامنے پتر کو مارانے میرے سامنے بین کو مارانے او تیرے سامنے پتر کو مارانے میرے سامنے بین کو مارانے او پیا شام غریب آیا گلا کے میری بین دے داج نو ساڑ